نہیں۔ پرے رہیا کر، تیری وجہ توں لوکی میرے تے وی شک کردے۔ ہاں، نہیں، نہیں۔ اور سناؤ؟ اللہ دا شکر ہے جناب، تسی سناؤ۔ سناتے ہیں۔ السلام علیکم۔ کیا مسئلہ ہے؟ کیا مسئلہ ہے؟ جناب عالی کون؟ میرے نال گل کرو۔ کرتے ہیں۔ کیا مسئلہ ہے؟ سر، میرے نال گل کرو۔ سر کیا؟ سر پڑھتا ہے میرے پاس۔ سر۔ بھائی جان، میری گل سنو۔ بھائی جان بہن دے رکھی مجھے بھائی جان۔ کیا بھائی جان؟ او بھائی جی، گل سنو۔ بھائی جی، گل سنو، پھیری والا ہوں میں؟ او گل کر۔ او سر۔ کیا مسئلہ ہے؟ اگے کیوں نہیں جان دے رہا؟ کیا مسئلہ ہے؟ سر، میرے نال گل کرو۔ سر، میرے نال گل کرو۔ اچھا، کر۔ بھائی، کی مسئلہ؟ بریک فیل ہوئی تہاڈی؟ تینوں کی مسئلہ ہے؟ سر، تعارف کراؤ اپنا۔ سر، تعارف کراؤ۔ سر۔ یار، اگے کیوں نہیں جان دے رہا؟ کیا مسئلہ ہے؟ تیری بہن کی لائٹ سا بھی نہیں جان دے رہا۔ سر۔ اگے دھند اتنی پڑ رہی، دھند نے تو دھند بند کر دی ہے۔ سر، پریشانی اپنی جگہ نہیں، لیکن جناب دا تعارف کی ہے؟ تسی ایتھے آئے ہو؟ جناب دا تعارف کی ہے؟ ایہہ شریفاں دا گھر ہے۔ تو شریف آپ کدھر ہیں؟ تمہیں چھوڑا ہوا یہاں؟ او سر، چھوڑا ہوا نہیں، مطلب اچھے لوگاں دا گھر ہے۔ اچھے لوگوں کا گھر تو بچیاں نچا رہے ہو۔ مجبوری۔ سر، یہ بڑے اچھے لوگ آئے ہیں جو بچیاں بھی نچا رہے ہیں۔ سر، اسی بڑی تبدیلی آ رہی ہے، دھرنوں کا یہ رزلٹ دے رہے ہو۔ پاگل نہ ہو۔ دھرنے تو یوں دے رہے تھے جس طرح یہاں کیٹ واک کراؤ گے۔ دھرنوں کے بعد بھی یہی ہو رہا ہے۔ اچھا جناب، کدھر آئے ہو تسی؟ مینوں تعارف کرا دیو اپنا۔ ادھر ہی آئے ہیں، جدھر آنا ہوندا ہے۔ سر، ٹک کے کیوں نہیں گل کر رہے؟ گوبھی کھادی تسی؟ گوبھی کھادی۔ او سر، میرے نال کیوں نہیں گل کر رہے تسی؟ میں تہانوں پچھ رہیا، کون ہو تسی؟ میرا میٹر شارٹ کر رہے ہو۔ میٹر اتروا دے، شارٹ ہو۔ سر، مطلب کہنا میرا دماغ خراب ہو رہیا، تسی کون ہو؟ اپنا تعارف کراؤ۔ دماغ خراب ہو رہا تو ڈاکٹر بنا پھر رہا۔ سر، میں ڈاکٹر نہیں، میں سائنسدان ہاں۔ سائنسدان ہے تو کیا کرا سائنسدان؟ بکری نوں گیئر لایا۔ میں نے تو سنا تیری بہن بھی بڑی سائنسدان ہے، شادی بھی نہیں ہوئی، چھ بچے ہیں۔ یہ کون سی سائنس ہے جی؟ ترقی۔ میرا من گل نہیں کرا۔ جناب، کون ہو تسی؟ اپنا تعارف کرا دیو۔ یار، اگے جانے دے، تیری مہربانی۔ سر، اپنا تعارف کرا دیو، بندہ برا لگدا ہے۔ اور برا کیوں لگدا ہے؟ سر، میں تہانوں کدوں دا پچھ رہیا، اپنا تعارف کراؤ۔ سر، کدوں دا پچھ رہیا تے پچھی جاؤ۔ سر، کون ہو تسی؟ یار، 1 منٹ۔ او تینوں اثر نہیں ہو رہیا؟ ایہہ انج ہی بات آ۔ مڑدا ہی۔ بدتمیز آ۔ اور سناؤ۔ تو پھر آ گئے۔ پھر نہیں آنا تھا۔ میرے کہنے پہ ایک دفعہ گیا نہیں۔ او تے جا چلی آ، تینوں کڈھتا ہے۔ یہ تو تو نے کہا ہی نہیں تھا واپس نہیں آنا۔ چائنا دا روبوٹ ہی۔ سر، کون ہو تسی؟ اوئے ہیلو، کی بدمعاش ہے توں؟ اللہ کا شکر۔ بدمعاش ہے۔ تے لڑ میرے نال۔ کیہدے نال؟ میرے نال۔ بجا، کوئی لڑائی والی بات کر۔ لڑائی والی بات نہیں کہہ رہی۔ ہیلو۔ کھڑو۔ یہ تو کوئی بات نہیں لڑائی والی۔ لڑائی والی کوئی بات ہوتی ہے بیٹے؟ او تینوں مارن ڈیا، لڑ گو۔ یہ دیکھو، یہ ہوتے ہیں جو مسلمانوں کو لڑاتے ہیں۔ سر، تسی بدمعاش ہو۔ بدمعاش ہے۔ ساڈے کم کرو اک فیر۔ کیا کم؟ اک بندے کولوں 4 لکھ روپیہ لینا، منہ نہیں لا رہیا، 6 مہینے ہو گئے۔ بندہ کون؟ چار قتل کیتے اوہنے۔ تو ایسے بندے سے لین دین کیوں کرتے ہو؟ تمہیں جو پتا بھئی چار قتل کرے، پانچ واری مرواؤ گے۔ سر، کون ہو تسی؟ بدمعاش۔ بدمعاش ہے توں؟ ہاں۔ اے لے، تینوں مارے، گولی مار مینوں۔ لے گولی مار، 60 روپے کی گولی ہے، ٹکے گا تو بندہ نہیں۔ مار توں۔ ایہنے کتے مینوں ترقی کردیاں ویکھ لیا۔ خالہ جی کا باڑا جی، گولی مار۔ شکر کرو، جھگڑا نہیں ہو رہا۔ لو۔ جنگِ عظیم تے لڑنا توں؟ ہیں، ایہہ جھگڑا ای ہون ڈیا، ماریا تینوں میں۔ لڑ۔ ایہہ تاں کوئی جھگڑا نہیں ہوندا، بندہ یوں رسمیں وی بندہ کر دیندا کسے نوں، چل اگے ہو۔ ایہنوں ماواں بھیناں دی گالاں کڈھ۔ فیر کرے گے۔ او میں تیری بھین کڈھ لئی ہوں۔ میرے گھر کا پتہ ہے؟